کیڑا دہاڑا ہے؟ لیکن سونے نبی دی چونکہ ہر شے وچ خصوصیت انفرادیت امتیاز اللہ فیصلہ کیتے میرا محمد شان والا، میرے محمد دی نسبت دی ہر شے شان والا۔ اللہ پاک نے ایک نرالا تے الگ عجب فیصلہ فرمائے کہ میں اپنے محبوب کو بھیجے ساں تو سوموار لڑی بھیجے ساں۔ اس واسطے علماء لکھ دیں جرا سوموار دا دہاڑا ہے یہ منفرد شان رکھیں دے۔ تو سے توجہ میرے کر بو بندے میں آسن ویسن پہ یہ جرے آنے وینے پہ علاقے دے بندے نواں بندہ میں آیا کھڑا منفرد دہاڑا کہہ رہا ہے جلدی علا یار شہیدہ جمنا کیرے ڈفار تھا ہے مہینہ کہہ رہا اچھنی میں بلیں دے شہر کہہ رہا مکہ پاک، مکہ پاک کی شان والا تے ربیع الاولی شان والا تے سوموار دا دیہوی جلدی علا یار اچھ علا یار ربیع الاول دا مہینہ سوموار دی راتیں تے صبح صادق دا ٹائم ہے جو پاک پیغمبر دے جمال دا ظہور تھی گیا مجوسین نے آتش کا دا بجھ گئے نو شیروان دے محل دے کنگرے ٹھائے گئے حضرت ابھی دنیا تے آئے تے زبان تے اللہ دا ذکر موجود ہے۔ دہاڑا کہہ رہا اچھی بول یار۔ اس واسطے حدیث پاک چاہے نبی علیہ السلام سوموار والے دیوار روزہ رکھیں دے ہم۔ صحابہ نے پوچھے یا رسول اللہ کو خاص وجہ ہے سوار دا روزہ کیوں رکھیں دے ہو؟ جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا ذالک اليوم الذی ولدت فی، اے میرے جمنے دا دن نے، میری پیدائش دا دن نے، اے میرے میلاد دا دن نے، اللہ نے میں کو دنیا دے اندر بھیجے سوموار والے دن بھیجے، اس واسطے میں محمد شکرانے دا روزہ رکھے نا۔ اصل سنت اے ہائی انہوں تے عمل کہیں نہیں کیتا لوگ بے پاسے ٹور پائیں مٹھائیں شٹھائیں ونڈن لگ گئے مرچہ چلنا ونڈن لگ گئے دول بجاون لگ گئے یہ اوکھی سنت ہے نا انہوں تے کون عمل کرے بندہ روزہ رکھی بیٹھا رہے۔ نبی علیہ السلام دی سنتی میں ہائی آپ میلاد والدی روزہ رکھے نے اللہ تو کو توفیق دے وے تو صحیح رکھا ہے رکھشو جلدی آلو یار۔ اتھو معلوم تھی نے سوموار دی بھی وری شان ہے بھی حدیث پاک دے اندر ایک عجیب چیز آئیے حضرت نبی علیہ السلام نے فرمائے بندے دا عمل رب دے دربار دے اندر پیش تھی نے جنہیں پیش تھی نے تو سوموار والے دن پیش تھی نے میں محمد سوموار دا روزہ رکھے نا میرا دل چاندے میرا عمل رب دے سامنے پیش تھی وے میں روزے نال ہوا۔ روزہ اللہ کو بڑی پسند ہے۔ ترائے دربار ہیں جتھا بندے دا عمل پیش تھی نے پکا بہو یہ موضوع تو نہیں میں سرخی پہ سنے نا بندے دا عمل پیش تھی دے رب دی درباری پیش تھی دے امتی دا عمل پیش تھی دے سنے نبی دی درباری پیش تھی دے بندے دا عمل پیش تھی دے تے اپنے والدین دے سامنے پیش تھی دے ترائے جائیں تے بندے دا عمل پیش کیتا وے دے تو سوموار والے دن یا جمعرات والے دن یہ عرض اعمال تھی دے انہا تذکرہ حدیث آیا ہوئے اس واسطے اسا اندے عقیدے دے قائل ہیں عرض اعمال برحق کے نبی علیہ السلام سوموار والے دیوار تہوی روزہ رکھے دے ہن جو اے اعمال دی پیشی دا دہاڑا ہے تو اگر یہ نوہار تسا رکھو روزہ رکھو تو اے وڈی شان ہے انہا بڑا اجر ثواب ہے۔ اور سوموار وہ دی چونکہ خاص نسبت تھی گئی ہے اس واسطے اللہ پاک نے بھی کئی چیزاں سوموار والے دی منتخب چکیتے ہیں سوموار والے دی کو سنے نبی واسطے منتخب چکیتے حضرت ابی دا جمنا مبارک تھیا دن سوموار حضرت پیغمبر روزہ پہ رکھے دن سوموار حضرت ابی علیہ السلام نے ہجرت فرمائی دن سوموار بلکہ پیغمبر تے وحد دا آغاز تے دن سوموار پیغمبر نے نبوت دا اظہار تے اعلان کیتے دن سوموار حضرت ابی نے ہجرت فرمائی دن سوموار سونا پیغمبر مدینہ منورہ آیا دن سوموار حضرت ابی دی وفات تھی دن سوموار حضرت ابی دی رحلت تھی دن سوموار میرے پیر صدیق اکبر دی رحلت تھی دن سوموار۔ اس واسطے سارے کئی بزرگ اکابر تمنا کریں دے رہ گئے کتابیں جی لکھے نے جو اللہ سا کو موت دے میں تا سوار دی دے میں سن دے بیٹھے ہو کنوے پہ سن دے اے واز ترہ سڑیا ہویا نہیں جڑا میں کھڑا کریں نا اللہ سا کو موت دے میں تا سوموار والے نہیں دے میں آخر کو خاص شان ہے جو اللہ اپنے محبوب کو جو اپنے کلو سنوائے دہاڑا سوموار دہا